ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله الذي أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما أما بعد فيا أيها الناس إن خير الكلام كلام الله وأصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون
أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفسه ونفثه بسم الله الرحمن الرحيم وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى. ہر قسم کی حمد و ثنا دلائے اللہ رب العالمین احکم الحاکمین خیر الرازقین کی ذات بابرکات ہے. الگنت لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء والمرسلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی ہے. دوستوں اور بزرگوں، قابل سخت احترام میری دینی اسلامی ماؤں اور بہنوں، اللہ رب العالمین نے ساری کائنات میں اعلیٰ افضل اور برتر اگر کائنات کے اندر کسی نے پیدا فرمایا تو وہ پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے. اور اس تو بعد رسولہ کا مقام ہے، اس تو بعد انبیاء کا مقام ہے، اور اس تو بعد پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کے صحابہ کا مقام، اور صحابہ وچوں سب تو زیادہ مقام انہاں اصحاب دا ہے جنہاں پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کے نال بیعت عقبہ کی. مکے دے اندر تقریباً 80-82 آدمی جنہاں نے پیارے پیغمبر دے ہاتھ رکھ کے کہا اللہ دے نبی جی تسی مدینے آؤ انشاءاللہ اسی ہر طرح کا تہاڈا خیال بھی رکھیں گے، ہر قسم کی تہاڈی نگرانی بھی کریں گے، ہر قسم کا تہاڈا ساتھ بھی دیں گے. اور اس تو بعد مقام ہے کنہاں دا جڑے بدر دے اندر شریک ہوئے، اور بدر تو بعد جنہاں دا مرتبہ مقام ہے وہ کون نے جڑے حدیبیہ دے اندر حاضر ہوئے. اور اس تو بعد مقام ہے جڑے احد دے اندر شریک ہوئے. اور پھر اس تو بعد مقام ہے عشرہ مبشرہ دا. اور عشرہ مبشرہ دے اندروں زیادہ مقام انہاں 4 ہستیاں دا ہے جنہاں نوں پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی زندگی کے اندر خلفائے راشدین دا لقب عطا فرمایا. وہ 4 صحابی نے حضرت ابوبکر صدیق، عمر بن خطاب، عثمان ذو النورین، حیدر کرار رضی اللہ عنہ. اور انہوں دے وچوں جنہاں دا زیادہ مرتبہ مقام ہے وہ جناب ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ، جنہاں لوگاں نے یہ لقب دیتا کہ ہوا اول المسلمین و اول المؤمنین و اول المتقین، کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سارے مسلمانوں بھی پہلے، سارے مومنوں بھی پہلے، اور سارے متقین بھی پہلے نمبر پہ آنے والے. اللہ رب العالمین خود قرآن مجید کے اندر اس بات کی وضاحت فرماتے ہیں کہ السابقون الاولون، سبقت لے جان والے، پہلیاں صفحہ میں جان والے، اور انہاں وچوں نمایاں شخصیت کیلیے جناب ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. انہاں دی کنیت ابو بکر اور انہاں دا نام حضرت عبداللہ، اور انہاں دے 2 لقب. پہلا لقب
सिद्दीक का लकब, दूसरा लकब अतीक का लकब। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम जिस वेले मिराज तो वापस आए ते अबू जहल दी लाइन दी आदत सी, वो हर रोज पूछ रहे इस्लाम मोहम्मद कोई नवी ताजी। ते आप मिराज के सफर तो वापस आए, आपने मैं इतों चले, मैं बैतुल मकदस गया, बैतुल मकदस तो पहले आसमान ते, फिर दूसरे ते, तीसरे, चौथे, पंजवें, छेवें, सतवें ते, और फिर सिदरतुल मुंतहा तक पहुंचे हैं, और मैं जन्नत जहन्नम भी देख के आया। वो कहता पहलू जो असी इसका इनकार करते सन, अज इसका यार भी इसका इनकार कर देगा। जिस वेले वो गए हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला को बड़ी खुशी खुशी क्या वो भी इसका इनकार कर देगा, क्योंकि जी बात इन्हें साढ़े सामने बयान की अकल मानती ने। दोस्तों मैं एक बात ताके ज़हन नशीन कर देवां, कदी दीन नूं अकल नाल ना परखिया जाए, अकल नूं दीन दे ताबे करो, दीन नूं अकल दे ताबे ना करो। अकल मन्ने या ना मन्ने, रब ने बात कहती है, बात वही है जो रब्बुल आलमीन ने फरमा दी है, और बात वही है जो प्यारे पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कह दी है, किसी अकल का अमल दखल नहीं। खैर अबू बकर सिद्दीक को आए तो कहने लगे क्या तेरी अकल मानती है कि एक बंदा 32 दिन की मुसाफत रात के थोड़े जे हिस्से में तय कर जाए, और फिर इत्थे ही बस नहीं, जमीन तो लैके पहले आसमान की मुसाफत 500 साल की वो भी तय कर जाए, फिर 500 साल का मोटापा पहले आसमान का वो भी तय कर जाए, फिर दूसरा, फिर तीसरा, हत्ता कि सतना आसमाना तो उत्ते पहुंच जाए, सिदरतुल मुंतहा ते चला जाए, और फिर जन्नत भी वेख के आ जाए, जहन्नम के नजारे भी करके आ जाए। क्या तेरी अकल मानती है? हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला बातें सुनते गए, ज़हन में बात आ गई कि ये किते प्यारे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बात की होएगी, ते बड़ी दनाई नाल, बड़ी मतानत नाल, बड़ी संजीदगी नाल पूछन लगे, अच्छा यार ये दसो ये गल करदा कौन कि मैं सारियां सैरां करके आया, आंदे ने तेरा यार मुहम्मद करदा सल्लल्लाहु अलैहि वसल्लम। ते हजरत अबू बकर सिद्दीक फरमान लगे, और मैं ते इस तों वड्डी गल नूं मन चुके हैं कि जदों उन्होंने ये गल कही कि गारे हिरा के अंदर जिब्राईल अलैहिस्सलाम मेरे को अपनी असल शक्ल के अंदर आए, और मैं ते वो चीज नूं मान लिया है ते बात ही मामूली है। मैं कुर्बान जावा उन्हां दी अजमत तो, उन्हां दी शान तो, उन्हां दी रिफत और बुलंदी तो। जमीन के उत्ते इन्हां ये गल कही, रब नूं आसमान ते बात इन्नी पसंद आई, अल्लाह ने आसमान तो वही नाज़िल की। 24वां पारा ओदी दूसरी आयत अल्लाह रब्बुल आलमीन फरमांदे ने, वल्लज़ी जाअ बिस्सिद्क़ि व सद्दक़ बिही उलाइका हुमुल मुत्तकून। माया एक हक लैके आया, दूसरे ने हक की तस्दीक कर दी, मैं रब ने गारंटी दे दी, उलाइका हुमुल मुत्तकून। मेरा पैगंबर भी मुत्तकी, मेरा सिद्दीक भी मुत्तकी, तस्दीका करने वाला भी मुत्तकी, सदीक दा लकब उस वक्त अल्लाह ने प्यारे पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे इस साथी नूं अता कीता। और अम्मा आयशा सिद्दीका रज़ी अल्लाह ताला अन्हा बयान कर दिया ने कि एक दिन प्यारे पैगंबर तशरीफ फरमा सन, हजरत अबू बकर सिद्दीक आए, इमाम कायनात ने भेजिया ही हजरत अबू बकर सिद्दीक नूं क्या, अंता अतीकुल्लाहि मिनन्नार, ऐ अबू बकर सिद्दीक तुसी अल्लाह की आजाद करदा बंदे हो, मिनन्नार अग कोलों, रब ने तानू आजाद कर दिता है।
اور اے جڑا میں مقام تہاڈے سامنے اس وقت تلاوت کیتا ہے، اے دے اندر بھی رب العالمین کی فرماندے نے وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى، او دہتی ہوئی شولے مار دی ہوئی جلان والی اگ کولوں ان قریب وہ بچ جائے گا، الذی اتقى، جڑا سب تو بڑا متقی ہے، سب تو بڑے متقی اس امت کے اندر اگر ہے نہیں تو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ امام کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اترن والا قرآن ایک جگہ تے نہیں کئی جگہ تے گواہیاں دیندا ہے، ابو بکر صدیق متقی، ابو بکر صدیق تقوی والے، ابو بکر صدیق پرہیزگاری والے۔ امام کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دفعہ نا آپ نے خطبہ ارشاد فرمایا، سارے صحابہ نے خطبہ سنیا، تے خطبہ اینا اعلی، خطبہ اینا بلند و بالا، خطبہ اینا دلان دے اتے اثر کرنے والا، حدیث دے اندر آدھا ہے واجلت منہ القلوب وزارفت منہ العیون، خطبہ سنن تو بعد دل ڈر گئے، اکھاں وچوں آنسو جاری ہو گئے، دل ڈر گئے، اکھاں وچوں آنسو جاری ہو گئے۔ تے جس ویلے صحابہ دی کفیت ہوئی نا تے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تقریر بند کی تھی، صحابہ اپنے اپنے گھراں دے اندر چلے گئے، تے جس ویلے گھراں وچ گئے نا تے بیوی بچیاں وچ مشغول ہوئے، مال و متاع دے اندر مشغول ہوئے، بازاراں دے اندروں گزر کے گئے تے دل دی کیفیت بدل گئی، اور ڈر دل دے اندر نہ رہا جڑا پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول سی، اکھاں وچوں آنسو جڑے نے او خشک ہو گئے۔ تے صحابہ نے کیا ہے کہ یار منافقت ہے، اوتھے تسی کچھ ہور سو ایتھے کچھ ہور ہو۔ تے پیارے پیغمبر دا ایک صحابی جدا نام ہے حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ، او نا گڑی بازار اندر نکل آئے تے انہاں دا گھر ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے قریب سی، تے او پتہ کی کہندے نے باہر نکل کے گلی دے اندر نافق حنظلہ تو نافق حنظلہ نافق حنظلہ، حنظلہ منافق ہو گیا ہے، حنظلہ منافق ہو گیا ہے، حنظلہ منافق ہو گیا ہے۔ حضرت ابو بکر صدیق دے کان میں آواز پئی، کہنے لگے یار حنظلہ تے بڑا اعلیٰ قسم دا آدمی ہے، بڑا عرفہ قسم دا آدمی ہے، بڑے ایمان اور تقوی والا آدمی ہے، او دے متعلق کون مشہوریاں کر رہا ہے کہ حنظلہ منافق ہو گیا ہے۔ فوراً گلی بازار دے اندر نکلے تے ویکھیا حنظلہ خود ہی آوازاں لان ڈیا ہے، حنظلہ خود ہی آوازاں لگان ڈیا ہے کہ نافق حنظلہ، حنظلہ منافق ہو گیا ہے، حنظلہ منافق ہو گیا ہے۔ یہ وہی حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ نے کہ جس ویلے شہید ہوئے میدان احد دے اندر، تے انہاں دی بیوی نو پتہ لگا تے آ گئی اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول، کہنے لگی اللہ دے نبی جی مینوں اس مسئلے دا پتہ ہے کہ شہداء نو غسل نہیں دتا جاندا، انہاں نو انہاں دے خون دے اندر، انہاں دے لباس دے اندر دفن کر دیتا جاندا ہے، نماز جنازہ بھی نہیں پڑھی جاندی کیونکہ وہ دی شہادت وہ دے گناہاں دا کفارہ بن چکی ہے۔ اللہ دے نبی لیکن میرے خامد تے غسل واجب ہے، انہوں غسل دوا دے۔ تے امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جا بی بی اپنے کر اسی حنظلہ نو غسل دوا داں گے۔ وہ کہن لگی نہیں اللہ دے پیارے پیغمبر تسی میری بات نو سمجھے نہیں، اے دے تے غسل واجب ہے، میرے بستر وچوں اٹھ کے میدان وچ آ گیا سی، اینو غسل دواؤ۔ امام کائنات نے فرمایا بی بی جا اسی اینو غسل دوا دیاں گے۔ انہیں پھر اصرار کیتا میں قربان جاواں اللہ دے پیارے پیغمبر حنظلہ دے لاشے دے لاگے کھلوتے نے، آپ دے کالی چادر ہے، امام کائنات نے انج کر کے چادر دا پلو پیچھا کیتا تے کی ویندی عورت کہ او دے خامد نو آسمان دے فرشتیاں نے اپنے ہتھاں تے چکیا ہویا ہے اور دوسرے فرشتے انہوں غسل دے رہے نے۔ حنظلہ کون ہے؟ غسیل الملائکہ، جنہوں غسل دین والے فرشتے۔ کتنا مقام ہے اس بندے دا،
ہوں حضرت ابو بکر صدیق پریشان ہو گئے، وہ حنزلہ کے متعلق کے باتاں کون مشہور کر رہا ہے؟ جس نے باہر نکلے کہ حنزلہ خود ہی کہہ رہا ہے نا فاقا او حنزلہ تینوں کی ہویا؟ کہنے لگا جس ویلے اللہ دے نبی کول ہونے ہاں ساڈے دل ڈر رہے ہوندے نے، اکھاں وچوں آنسو جاری ہوندے نے، گھراں وچ آئے ہاں، بیوی بچیاں وچ مشغول ہوئے ہاں، ساریاں کفیلتاں ہی ختم ہو گئیاں نے۔ حضرت ابو بکر صدیق فرمان لگے یار اے ہوئی حال تے میرا ہے، اوتھے میں کچھ ہور تے ایتھے کچھ ہور، چل اس مسئلے نو دریافت کریے امام کل کائنات جناب محمد کو صلی اللہ علیہ وسلم دونوں صحابی پیارے پیغمبر کو آئے۔ حضرت ابو بکر صدیق نے بات کا آغاز کیتا، امام کائنات نے فرمایا او لوگو اگر تہاڈا ایمان اوہی رہے جڑا میرے کول ہوندا ہے تے اللہ رب العالمین دے آسمان دے فرشتے لصافحتکم الملائکۃ فی طرقکم وفی فرشکم، آسمان دے فرشتے تہاڈے نال آ کے مصافحے کرن تہاڈے رستیاں دے اندر، وعلا فرشکم تے تہاڈے بستریاں دے اوتے۔ لیکن ایمان دیاں کفیلتاں بدلدیاں رہندیاں نے، ایتھے کچھ ہو رہے، بازار وچ کچھ ہو رہے، اور اسی طریقے نال جنگل وچ ہو رہے، منگل وچ ہو رہے، اور اسی طریقے دے نال مسجد دے اندر ہور ایمان ہے، گھر دے اندر ہور ایمان ہے۔ ایمان وعدہ کرتا رہندا ہے، ایمان کدی زیادہ کدی گھٹ، تے اللہ رب العالمین نے اس بات تو او کی ثابت کروایا؟ اللہ فرماندے نے میرا ابو بکر میرے کو ڈرن والا بندہ ہے، میرے کو ڈرن والا بندہ، اور جڑا میرے کو ڈرن والا بندہ ہے شولے مارن والی اگ تو محفوظ ہو جائے گا۔ وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِعْمَةٍ تُجْزَى إِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَى وَلَسَوْفَ يَرْضَىٰ۔ فرمایا جڑا دیندا ہے اس واسطے تاکہ اپنا تزکیہ نفس کر لوے، دیندا ہے اس واسطے تاکہ اپنے مال نو پاک کر لوے۔ جس مال دی زکات دے دیتی جائے ارباں خرباں روپیہ کیوں نہ ہوئے، بقیہ مال پاک ہو جاندا ہے۔ 100 روپیہ بندے دے کولے زکات دا منکر زکات نہیں دیندا، وہ 100 دا 100 روپیہ ہی وہ دے واسطے پلید ہے، وہ پاک نہیں ہوندا۔ اور انہاں دے کول تے جڑا بھی پائی پیسہ آندا سی رب دے رستے اندر خرچ کر دیندے سن۔ امام کائنات نے تبوک دے چندے دا اعلان کیتا، حضرت عمر بن خطاب کہندے نے انہاں دناں وچ میرے کول بھی پیسہ سی، میں آخیا اگر میں ابو بکر صدیق نال اگے لنگ سکنا تے اج موقع ہے۔ گھر گیا، سارے گھر دا مال و متا اکٹھا کیتا، ادھا گھر والیاں واسطے چھڈ دتا تے ادھا اللہ دے نبی دے کول لے کے آ گیا۔ تھوڑی دیر گزری، حضرت ابو بکر صدیق نے گھر دا سارا ہی ساز و سامان اکٹھا کیتا، گٹھری بنی تے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے قدماں وچ لیا کے رکھ دیتی۔ اما جی عائشہ بیان کر دیا نے کہ جس ویلے ابو بکر صدیق گھر دا مال و متا اکٹھا کر رہے سن، میں دیکھیا ابا جی اینج کر کے دیوار نو ہاتھ مار رہے نے کہ راتی ایتھے سوئی لٹکری سی کتے وہ بھی میرے گھر نہ رہ جائے۔ سوئی سلائی تک پیش کر دیتا مال۔ میں کیا ابا جی دیوار تے کیوں ہاتھ مار رہے ہو؟ کہندے نے بیٹی راتی ایتھے سوئی نظر آئی ہے، میرا دل کردا میرے گھر سوئی تاگا بھی نہ رہے، اے بھی کسے مجاہد دا کپڑا پھٹے، کسے مجاہد دا کوئی مطلب
بورا پھٹ جائے، کسے مجاہد دا کوئی تھیلا پھٹ جائے، وہ اس تاگے تے سوئی دے نال سی لوے۔ میں قربان جاواں پیارے پیغمبر جناب محمد رسول دی عظمت، بظاہر دیکھن دے اندر حضرت عمر دا مال زیادہ سی، حضرت ابو بکر صدیق دا مال کٹ سی۔ پیارے پیغمبر نے سوال ہی تبدیل کر دیتا۔ امام کائنات نے فرمایا عمر کی چھٹ آئے ہیں کی لے آئے ہیں؟ تے کہنے لگی اللہ دے پیارے پیغمبر ادھا چھٹ آئے ہیں تے ادھا لے آئے ہیں۔ ابو بکر تو ماں اب کئی تلے اہلک، اپنے گھر والے واسطے کی چھٹ کے آئے ہیں تے کی لے آئے ہیں؟ اللہ دے نبی جی جو کچھ گھر دے اندر سی سارا کچھ لے آئے ہیں، میں گھر والے واسطے تے فرمان لگے اب کئی تو لہم اللہ ورسولہ، انہاں واسطے اللہ تے اللہ دے رسول دا پیار چھڈ آیا ہاں۔ میں قربان جاواں سارا مال نشاور کر دیتا، بلبل کے لیے پھول بس، ابو بکر صدیق کے لیے رب کا رسول بس۔ بلبل نو جے پھول دی ضرورت ہے، ابو بکر صدیق نو اللہ دے رسول دی ضرورت ہے، اور کسی چیز دی ضرورت ہے نہیں۔ حافظ ابن حجر المکی نے ایک کتاب لکھی جس کتاب کا نام رکھیا ثلاثیات، رباعیات، خماسیات۔ ایسی کتاب جہدے وچ تین تین چیزاں بیان ہوئی ہیں، چار چار بیان ہوئی ہیں، پنج پنج بیان ہوئی ہیں۔ انہاں وچ ایک مقالہ لکھیا جڑا پیارے پیغمبر دی زندگی اندر پیش آیا۔ اللہ دے نبی نے بھی تین چیزاں بیان کیتیاں کہ دنیا دے اندر رہ کے مینوں تین چیزاں نال پیار ہے، الطیب والنساء، پہلی چیز مینوں خوشبو نال بڑا پیار ہے، دوسری چیز مینوں عورتاں نال بڑا پیار ہے، اور تیسری چیز وجعلت قرۃ عینی فی الصلاۃ، میری آنکھ دی ٹھنڈک رب نے رکھی نماز دے اندر ہے۔ میرا دل ادو ٹھنڈا ہوتا ہے، میری آنکھ ادو ٹھنڈی ہوتی ہے جدوں میں نماز ادا کر رہا ہوں۔ میں قربان جاواں اسے مجلس دے اندر ابو بکر صدیق بھی تشریف فرمانے تے کہنے لگے او لوگو میری بات بھی سنو، حبب الی من دنیاکم ثلاث، تہاڈی دنیا دے اندر رہندیاں ہویاں مینوں بھی تیناں چیزاں نال پیار ہے۔ امام کائنات نے فرمایا ابو بکر اپنے ساتھیاں دے اندر بیان کر، شاید تیرے ساتھی بھی انہاں تیناں چیزاں نال پیار کر کے وہ بھی جنت دے وارث بن جان۔ لیکن میں کہنا وا ابو بکر دی خواہش دے مطابق کسے صحابی دی خواہش بھی نہیں ہو سکتی۔ وہ ایویں نہیں، اللہ دے پیارے پیغمبر فرما دے رہے کہ اللہ جننے لوگاں نے میرے تے احسانات کیتے نے سارے لوگاں دے احسانات دا بدلہ میں چکا چکیا ہاں، الا ابا بکر، مگر ابو بکر نے میرے تے اینے احسانات کیتے نے اللہ میں انہاں دا بدلہ نہیں دے سکدا، میرے ابو بکر دے احسانات دا بدلہ اللہ آپ دے دے۔ اور ایتھوں تک پیارے پیغمبر نے فرمایا وَلَوْ كُنْتُ مُتَّخِذًا خَلِيلًا لَاتَّخَذْتُ أَبَا بَكْرٍ خَلِيلًا، اگر میں دنیا دے اندر رہ کے اپنے دل دے اندر کسی دی محبت نو جگہ دین والا ہوندا تے میں ابو بکر صدیق نو اپنے دل دے اندر بسا لیندا۔ وَلَكِنَّ صَاحِبَكُمْ
خلیل اللہ، لیکن تہاڈا ساتھی رب دا خلیل بن چکیا ہے۔ جتھے رب دی محبت آ جائے اوتھے ہور کسے دی محبت آ ہی نہیں سکتی۔ میرا رب دا قرآن بھی کہندا ہے والذین آمنوا اشد حبا للہ، جڑے ایمان والے نے وہ سخت ترین اگر کسی نال محبت کرتے ہیں تے اللہ نال کرتے ہیں۔ اور پیارے پیغمبر نال بڑا مومن کوئی نہیں، پیارے پیغمبر نال رب دا بڑا محب کوئی نہیں۔ خلیل کہندے ہی اس نے جنوں دل دے اندر جگہ دیتی جائے۔ خیر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر کر بیان، تینوں کنا چیزاں نال پیار ہے؟ کہنے لگے پہلی چیز جہدے نال مینوں پیار ہے النظر الی وجہک، اللہ دے نبی جی چہرہ تہاڈا ہوئے، اکھ ابو بکر صدیق دی ہوئے، ہما وقت تہاڈے چہرے ول ویندی رہے۔ رب نے خواہش پوری کیتی، کوئی روندا ہے وہ آنسو سب تے گردا ہے، کسی دا مسلے تے گردا ہے، کسی دا مزاج گردا ہے، کسی دا مزاج تے گردا ہے، کسی دا شک تے گردا ہے، کسی دا عام زمین تے گردا ہے۔ میں کہنا وا ابو بکر صدیق دی اکھ وچوں آنسو نکلیا پیارے پیغمبر دے چہرے تے ڈگا۔ اللہ دے نبی جی چہرہ تہاڈا ہوئے، اکھ ابو بکر صدیق دی ہوئے، ہما وقت ویندی رہے۔ اور کیڑا ایہو جی خاص کرے گا؟ ایویں نہیں، امام کائنات نے فرمایا افضل البشر بعد الانبیاء ابو بکر واشدهم فی امر اللہ عمر۔ اگر سارے انبیاء دی جماعت نو چھڈ کے افضل ترین بندہ ویکھنا ہے تے میرے ابو بکر نو ویکھ لو، تے رب دے دین دے معاملے دے اندر اگر سخت ترین بندہ ویکھنا تے میرے عمر نو ویکھ لو۔ کسی دی جرسی اسلام دی مخالفت کر کے اٹھ کے چلا جائے، فوراً حضرت عمر دا ہاتھ تے تلوار کمڑا شروع ہو جاتا سی۔ اللہ دے نبی جی اجازت دیو میں دا سر قلم کر دیا۔ اے رب دا گستاخ ہے، نبی دا گستاخ، اے زندہ رہن دے قابل نے۔ اور دوسری چیز اللہ دے پیارے پیغمبر جڑی مینوں زیادہ پسند ہے دنیا دے اندر رہ کے کیے وَإِنْفَاقُ مَالِي عَلَىٰ أَمْرِكَ، مال میرا ہوئے اور اشارہ ابرو تہاڈا ہوئے، اللہ دے رستے اندر قربان ہو جائے۔ مال میرا اشارہ تہاڈا، پھر اللہ دے رستے میں خرچ ہوئے، مزہ تاں ہی آندا ہے۔ سارا مال ہی لیا کے پیش کر دیتا۔ جس ویلے انہوں نے ایک گل کہی کہ اب کئی تو لہم اللہ ورسولہ، انہاں واسطے اللہ تے اللہ دے رسول دا پیار چھڈ آیا واں۔ حضرت عمر کہنے لگے لا اسبقہ ابدا، میں ابو بکر نال کدی بھی اگے نہیں لنگ سکدا۔ ایتھے تے سارا کچھ ہی قربان کر دیتا ہے۔ اور تیسری چیز جڑی دنیا دے اندر رہندیاں ہویا مینوں پسند ہے وان تکون بنتی زوجتک، لختے جگر میری ہوئے بیوی تہاڈی بن جائے۔ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا نی عائشہ اریتو کے فی المنام مرتین، مینوں خواب دے اندر 2 مرتبہ تیری تصویر بکھائی گئی ہے۔ فرشتہ ریشم دے لباس میں لپیٹ کے تیری صورت میرے سامنے لے آندا سی اور کہندا سی اکشف وجہہا فإنہا زوجتک فی الدنیا والآخرہ۔ پیارے پیغمبر جناب محمد کہہ دو صلی اللہ علیہ وسلم
ਇਹਦਾ ਚਿਹਰਾ ਖੋਲ ਕੇ ਵੇਖੋ, ਇਹ ਤੁਹਾਡੀ ਬੀਵੀ ਦੁਨੀਆ ਅੰਦਰ ਵੀ ਆਖਰਤ ਦੇ ਅੰਦਰ ਵੀ। ਉਹਦੇ ਗੰਦੇ ਲੋਕ ਨੇ ਜਿਹੜੇ ਮਜ਼ਾਕ ਕਰਦੇ ਨੇ ਔਰ अम्मा आयशा सिद्दीका ਦੇ कीचड़ उछाड़ते ने कि अम्मा आयशा सिद्दीका रज़ी अल्लाह नाउज़ु बिल्लाह सुम्मा नाउज़ु बिल्लाह ईमान तू खारिज हो गई सब। अब मौलाना रूमी ने क्या कमाल कर दी, आंदा है अम्मा फातिमा दा अम्मा आयशा दा मुनाज़रा हो गया ते अम्मा फातिमा फरमान लगियां अम्मा जान ठीक है तुसी मेरे वालिद दी बीवी हो, लेकिन मर्तबा मुकाम मेरा ज्यादा। बेटी किवें? फरमान लगियां तुसी उम्मती दी बेटी ते मैं नबी दी बेटी। कहते नहीं हाँ ये तो गल वाकई ठीक है, नबी दी बेटी का मुकाम वाकई ज्यादा है। और दोस्तों जाओ प्यारे पैगंबर ने दीगर शादियां भी कीतियां ने, लेकिन अम्मा आयशा सिद्दीका नाल जेड़ी शादी हुई है नबूवत तो बाद हुई है, रब दे हुक्म नाल हुई है। ये मुकाम है। बेटी ये ते गल वाकई ठीक है, तू नबी दी बेटी मैं सिद्दीक दी बेटी, नबी दे मुकाम नूं कोई नहीं पहुंच सकता। लेकिन एक गल मेरी भी सुन ला, कल क्यामत दा दिन होएगा, तेरा हाथ अली दे हाथ विच होएगा, मेरा हाथ इमामे कुल कायनात जनाबे मुहम्मद दे हाथ विच होएगा। तेरा मकाम हो जिहड़ा अली दा मकाम, मेरा मकाम हो जो प्यारे पैगंबर जनाबे मुहम्मद दा मकाम। तू अली दे महल विच, मैं मुहम्मद दे महल विच होवांगा सल्लल्लाहु अलैहि वसल्लम। वान तकूना बिनती ज़ौजतुक, अल्लाह दे प्यारे पैगंबर मेरी तीसरी ख्वाहिश है लखते जिगर मेरी होवे बीवी तुहाडी बन जाए। इमामे कायनात ने जिसले गल सुनी ते इमामे कायनात जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम लहरा गए। इमामे कायनात जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़बान विचों हाय कई अल्फाज निकले। मैं कहना वा अबू बकर सिद्दीक दी हस्ती है जिन्हों अल्लाह दे प्यारे पैगंबर ने जिंदगी अंदर 26-27 मरतबा जन्नत दियां बिशारतां सुनाइयां ने। अबू बकर फिल जन्ना, मेरा अबू बकर जन्नती है, मेरा अबू बकर जन्नती है। मेरा अबू बकर जेड़े जन्नत दे अंदर बुढ़े लोग जाणगे, फौत बुढ़े हो गए होए होणगे, मेरे अबू बकर सिद्दीक ते उमर उन्हां बुढ़ियां दे कल क़यामत जन्नत दे अंदर सरदार होणगे। एवें लोगों ने किस्से कहानियां बनाइया ने। सब तो ज्यादा मुकाम अली रज़ी अल्लाह तआला अन्हु सी नबी करीम दे नजदीक जी। क्यों? हिजरत दी रात सारे लोगों दी अमानतां हजरत अली दे हवाले कर दित्तियां कि सुबह अमानतां अदा करके फलां जगह ते मेरे नाल मुलाकात करी। मैं कहना ठीक है, मकाम अली दा भी बहुत ज्यादा ऐसी मुनकर नहीं, अली दे मकाम दा मुनकर मुनाफिक मोमन नहीं। लेकिन एक गल मेरी भी सुन लो, लोकां दी अमानतां अली दे हवाले कीतियां ते रब दी अमानत अबू बकर सिद्दीक दे हवाले कीती। रब दी अमानत किदे हवाले कीती? हिजरत करके गए, नबी नाल नाल चलते गए, अबू बकर सिद्दीक नाल नाल चलते गए। इम्तिहान बहुत सख्त आ गया, मक्के के बाजारां के अंदर जा रहे ने। जदों असीं हुण उमरा करन वास्ते गए हैं ते साडा होटल ही उस रोड के उत्ते सी जिहड़ा रोड दारुल हिजरा या हिजरा रोड, जेड़े रोड थानी अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम गुजर के गए, पहाड़ी इलाका, उथों निकल के फिर गारे सौर वाल गए।
تے مشرکین مکہ نے کھوج کڈیا. کھوج اس ویلے آندے نے اتوں تک 2 بندے چلتے گئے. یار پہاڑی علاقہ کیسا انہوں دا کھوج زبردست ہے. آندے نے ایتھے تک 2 بندے اگوں ایک ہی بندہ ہے. اور جدوں چڑھائی شروع ہوئی پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تھکاوٹ محسوس کی تھی. اینج بہن کی کوشش کی تھی میں زمین تے نہیں میرے کندیاں تے بہ جاؤ. نبوت کا پاس چک کے گارے سور اندر پہنچایا. اج تو لانتا کرنا ابو بکر صدیق تے کالیا کاما تینوں شرم نہیں آندی وگرنہ ابو بکر صدیق دا مقابلہ کوئی نہیں کر سکتا. اس واسطے دوستو سمجھو مقام جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. آج دا جمعہ میں کیوں اس موتے بھائی جماعتی ثانی ابو بکر صدیق دی وفات دا دن. اللہ دے نبی بھی سوار نو فوت, حضرت ابو بکر صدیق بھی سوار نو فوت. میں قربان جاواں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کو کپڑے سمیت غسل دیتا گیا, ابو بکر صدیق نو بھی کپڑے سمیت غسل دیتا گیا. اور ایویں نہیں پیارے پیغمبر فرما گئے دنیا دے اندر انت صاحبی, جڑی قبر دے اندر جڑے حجرے دے اندر پیارے پیغمبر نو دفن کیتا گیا اسے حجرے دے اندر ابو بکر صدیق نو دفن کیتا گیا. اور امام کائنات نے فرمایا وانت صاحبی علی الحوض, اے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کل قیامت نو حوض دا تہاڈا کون ساتھی ہوئے گا؟ آپ نے فرمایا تو میرا ساتھی ہوئے گا. منکر ابو بکر صدیق نے جس ویلے صدیق دا چہرہ ویکھنا انہیں اونجی دوڑاں لا دینیاں نے. کتوں پیے گا حوض کوثر دا پانی؟ اوتھے تے یارے گار نال ہوئے گا. اور اللہ رب العالمین نے میں قربان جاواں اکو آیت دے اندر ابو بکر صدیق دا 8 دفعہ تذکرہ کیتا. الا تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا فانزل اللہ سکینتہ علیہ وایدہ بجنود لم تروہا. اللہ رب العالمین فرماندے نے اے اگر تسی محمد کی مدد نہیں کرو گے اللہ نے تو اس وقت بھی محمد کی مدد کی ہے جس ویلے آپ نو کافراں نے آپ دی بستی وچوں مکے وچوں نکال دیتا. اللہ رب العالمین دے پیارے پیغمبر او غارے سور دے اندر پہنچ گئے نے حضرت ابو بکر صدیق نال نے تے اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول صلی اللہ علیہ وسلم لیٹے ہوئے نے, ابو بکر صدیق بیٹھے ہوئے نے تے جس ویلے او مشرک این غار دے منہ دے اگے پہنچ گئے حضرت ابو بکر صدیق فرمان لگے اللہ دے پیارے پیغمبر ان نظر احدہم اگر انہاں دے ایک نے ویکھ لیا الہ قدمی ہے اپنے قدماں وال لا یبصرنا او سانو ویکھ لے گا. امام کائنات نے فرمایا صحیح بخاری دے الفاظ پڑھن لگا وا ما ظنک بسنین اللہ ثالثہما, ابو بکر تیرا انہاں دو دے متعلق کی خیال ہے جنہاں دا تیسرا اللہ ہے. اور قرآن کے الفاظ لا تحزن ان اللہ معنا, ابو بکر غم نہ کر اللہ ساڈے نال ہے. جدا ساتھ رب دے دنیا دی کوئی طاقت بال بھی ونگا نہیں کر سکتی. غم نہ کر رب ساڈے نال ہے.
اللہ رب العالمین نے پھر ساتھ کی دیتا فَأَنزَلَ اللَّهُ سَكِينَتَهُ عَلَيْهِ رب نے اپنا سکون نبی تے نازل کر دیتا وَأَيَّدَهُ بِجُنُودٍ لَمْ تَرَوْهَا اور ایسے ایسے لشکراں نال پیارے پیغمبر دی مدد فرمائی جنہاں نو تسی نہیں سو ویکھ رہے۔ مفسرین نے لکھیا سیرت نگاراں نے اپنی سیرت کی کتاباں وچ لکھیا کہ رب نے کبوتری نو آرڈر دیتا انہیں انڈے دے دیتے غار دے منہ اگے، اے مکڑے نو آرڈر دیتا انہیں جاڑا بن دیتا ساری غار دے منہ اگے۔ ایک وچوں بولیا بدبخت ایتھے ہی نے آندا تیرا دماغ صحیح ہے، ایتھے کوئی جاندا جاڑا نہ رہندا، اے کبوتری دے انڈے ٹوٹ جاندے، تو آنا ایتھے ہی نے ایتھے کوئی نہیں، چلو واپس۔ 3 دن پیارے پیغمبر غار کے اندر رہے، کوئی خطرہ نہیں۔ اے وے جدے نال رب ہوئے انہوں دنیا دی کوئی طاقت نقصان پہنچا سکتی۔ اب کتے رب نے ابو بکر دا مقام بیان کر دیا ہویا فرمایا وَاللَّيْلِ إِذَا يَغْشَى وَالنَّهَارِ إِذَا تَجَلَّى وَمَا خَلَقَ الذَّكَرَ وَالْأُنثَى إِنَّ سَعْيَكُمْ لَشَتَّى فَأَمَّا مَنْ آتَى وَاتَّقَى وَصَدَّقَ بِالْحُسْنَى فَسَنُيَسِّرُهُ لِلْيُسْرَى۔ قسماں کھا دیا رب نے 3 قسم رات دی جس ویلے چھا جائے، مطلب کی اللہ رب العالمین نے فرمایا میرا نبی رات دے وقت نکلے ہے، اندھیرا ہے، پوچھن والا پوچھدا ہے من کون؟ کہ حضرت ابو بکر صدیق جواب دیندے نے میں ابو بکر وَمَن مَّعَكَ تاڑے نال کون؟ جے کہن میرے نال محمد نبی دی ذات نو خطرہ تے جے جھوٹ بولن تے ابو بکر صدیق دی صداقت نو خطرہ۔ ہائے رب نے ایسی بات ذہن میں پا دیتی، نبی کی ذات بھی محفوظ، ابو بکر صدیق دی صداقت بھی محفوظ۔ پتہ کی کہندے ہوا رجلن یہدینی اے او بندہ جڑا مینوں رستہ دس رہا ہے۔ انہیں سمجھا مکے دا رستہ بھولیا کوئی بندہ، ابو بکر صدیق نو مکے دے رستے، ابو بکر صدیق دے مکے دی گلی گلی جانتے سن، کونا کونا پہچانتے سن۔ انہوں دا مقصد مکے دیاں گلیاں نہیں سن، مقصد کی سی اے او بندہ جڑا مینوں اسلام دا راہ دکھاوندا ہے، ایمان دا راہ دکھاوندا ہے، دین دا راہ دکھاوندا ہے، شریعت دا راہ دکھاوندا ہے، اور انہاں ساریاں چیزاں دا رستہ وکھان تو بعد مینوں جنت دا رستہ وکھا رہا ہے۔ ہوا رجل یہدینی اے او بندہ جڑا میریاں رہنمائیاں کر رہا ہے۔ کیسا اللہ دے بندے نے جملہ بولیا ہے، سارے شکوک و شبہات ہی ختم ہو گئے، صداقت بھی محفوظ، پیارے پیغمبر دی ذات بھی محفوظ۔ کر سکتا کوئی اس طرح؟ اے صرف انہاں دا ہی مقام ہے۔ رات دی طریقی وچ نکلو گے، دن دے اجالیاں وچ تانوں محفوظ کر لواں گا، رات بھی محفوظ، اندھیرے دی وجہ دن بھی محفوظ، رب نے لشکر بھیج دیتے۔ وَالنَّهَارِ إِذَا جَلَّى وَمَا خَلَقَ الذَّكَرَ وَالْأُنثَى تاڑیاں حفاظتاں وہ کرے گا جنہیں مذکر بھی بنایا، جنہیں مونس بھی بنایا۔
وما خلق الذکر والانثى ان سعیکم لشتیٰ. اور لوگوں تہاڈی دنیا دے اندر رہ کے کوشش مختلف. او بندہ جڑا دیندا ہے تے پھر تقوی اختیار کردا ہے، دین تو بعد جتلاندا نہیں. جس ویلے اللہ دے پیارے پیغمبر فوت ہو گئے، بلال مدینہ چھڑ گئے، بڑا اصرار کر کے ساتھی مدینے دے اندر لے کے آئے، اور مدینے دے اندر ساتھیاں دے کہتے نہیں آئے، ساتھی اصرار کر رہے ہیں. نبی قسم دے دیدار ہویا حضرت بلال نو خواب دے اندر. خواب دے اندر آپ نے میں بلال کیسا میرا یار ہے، میرے باں میرا شاہی چھڑ دیتے. آئے واپس. حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ لوگ گئے، اسی بڑا زور لایا بلال نو اذان کہہ دے. نہیں کہی تسی امیر المومنین آرڈر کرو انہوں نے اذان کہنے. آئے ابو بکر صدیق بلال، اذانے بلالی ایک بار پھر گونجے. کہنے لگے امیر المومنین ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، اگر اپنے واسطے آزاد کیتا جائے تو پھر تہاڈا حکم مان لینا ہے، تے جے اللہ واسطے آزاد کیتا جائے تو پھر میری مرضی. آندھنے آزاد اللہ واسطے کیتا ہے، اپنی ذات واسطے تینوں آزاد نہیں کیتا، لیکن یار میں تیرا امیر ہاں ایک دے مان لا. آندھنے نہیں دل کرتا. اصرار کیتا، اذان کہی حضرت بلال نے. تے جس ویلے اشہد ان لا الہ الا اللہ دوسری باری بھی کہہ دیتا، اللہ اکبر بھی 2 مرتبہ کہہ دیتا. تے جس ویلے کہنے لگے اشہد ان محمدن، لفظ محمد مکمل نہیں کر سکے، تڑپ کے زمین دے اتے گر گئے. اور تو کہنا پاکستان آ کے میریاں گنڈیریاں اللہ دے نبی چوب دے رہے، میں مسراں دی دال پکانے آ کے میرے روٹی کھاندے نے. بلال ممبر دے لاگے تڑپ رہا ہے. نبی کی قبر چوں اٹھ کے بلال نو دلاسا نہیں دے سکے. کیڑیاں گلاں کردا پھرنا. اے ہے پیارے پیغمبر جناب محمد الرسول صلی اللہ ساتھی، اور جدے متعلق رب نے کیا ان سعیکم لشتیٰ فاما من آتی واتقی وصدق بالحسنی فسنیسرہ للیسری. مایا جنہیں دیتا تے تقوی اختیار کیتا کہ میں ایک کام کیتا صرف اللہ نو راضی کرنے واسطے، کسی تے میرا کوئی احسان نہیں. بلال تینوں رب واسطے آزاد کیتا ہے. اور دوستو میں کیڑی کیڑی انہوں دی بات سناواں. کڑیاں گھوم گئیاں. اللہ کے دعا کرو اللہ ہو جائے جذبہ ساڈے اندر بھی پیدا فرمائے. اے وہ ہستیاں نے جنہاں دے ایمان نو بطور معیار رب نے تہاڈے سامنے پیش کیتا ہے. میں اگر یہودی عیسائی مشرکین مکہ بدھ مت مجوسی اس طرح دا ایمان لے آن جس طرح دا پیارے پیغمبر دے صحابہ دا ایمان ہے، پھر ہدایت والے بن گئے. وگرنہ دور دی گمراہی وچ تسی کہو گے ایویں گل کر کے مولوی نہیں، میری عادت ہی نہیں اپنے کولوں گل کرنی. اللہ خود قرآن دے اندر فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا فَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. صِبْغَةَ اللَّهِ وَمَنْ أَحْسَنُ مِنَ اللَّهِ صِبْغَةً وَنَحْنُ لَهُ عَابِدُونَ. اگر اینا دا ایمان اس طرح دا بن جائے جس طرح دا ایمان پیارے پیغمبر جناب محمد صحابہ دا ہے، اللہ دی مخالفت کرنے والا، رسول دی مخالفت کرنے والا، اور اینا صحابہ دے ایمان تو علاوہ کوئی اور ایمان پیش کرنے والا، وہ جہنم دا انجن. کتنے لکھیا ہے رب دا قرآن.
آؤ اٹھاؤ سورہ نساء. وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا. اور جڑا رسول دی مخالفت کردا ہے مومناں دا رستہ چھڈ کے کوئی ہور رستہ اپنادا ہے، جدھر گھومنا چاہتا ہے ادھر ہی گھما دیاں گے، اور گھما دیاں لاٹو طرح جویں وہ کھڈے وچ جا گردا ہے اینوں جہنم میں سٹ دیاں گے. اے تے پھرن دی جگہ بھی بڑی بری ہے. بندہ بیمار ہوئے نا لیٹیا ہے، بےچینی ہو گئی ہے، مینوں بٹھاؤ، بیٹھے ہوئی طبیعت میں فاقہ ہو جاتا ہے. اگر نہ ہوئے آندا یار کھڑے کرو ذرا 2 منٹ، کھڑا ہونا والی طبیعت جہی ہے وہ ذرا شاد بشاد ہو جاتی ہے. اگر کھڑے ہونا بھی سکون نہ ملے آتا یار ذرا مجھے چلاؤ تھوڑا جا. ڈاکٹر نہیں ہے 4 قدمی کرو، انہوں سکون مل جاتا ہے. اللہ کہتے ہیں جہنم لیٹے واسطے بھی بری، بیٹھے واسطے بھی بری، کھڑے واسطے بھی بری، چلن والے واسطے بھی. جہاں صحابہ دا مخالف ہے وہ پھرن والی جنت دے وچ جائے گا، اوتھے بھی انہوں تکلیفیں دتیاں جان گے. صاف مسیرہ. اللہ کے دعا کرو کہ اللہ رب العالمین صحابہ دی عظمت نو سنے سنایا، اللہ عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے. انہاں جیسا ایمان سانو اللہ پیش کرنے دی توفیق عطا فرمائے، اور اللہ رب العالمین انہاں دے اسوہ حسنہ دے مطابق چلن دی توفیق عطا فرمائے. اقول قولی ھذا سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک.